یہ ترجمہ اعلی حضرت امام اہل سنت نے کیتے آپ فرمانے نے میرے کریم سے گر قطرہ کسی نے مانگا میرے کریم سے گر قطرہ کسی نے مانگا دریا بہا دیے ہیں دربے بہا دیے ہیں میرے کریم سے گر قطرہ کسی نے مانگا میرے کریم سے گر قطرہ کسی نے مانگا دریا بہا دیے ہیں دربے آؤ امام الانبیاء دی سخاوت دی گل کرتے جائیے امام علی مقام دا دور ہے میرے امام علی مقام مدینے دی گلی چو گزرتے پہنے کی ویکھیا کہ عدی بن حاتم تائی دا پتر بیٹھا ہے لوکاں دا مجمع کٹھا کر کے بیٹھا ہے تے کی آندا ہے لوکاں نو لوکو میرا باپ سی جڑا وہ تے بڑا وڈا سخی سی اپنے باپ دی سخاوت دے کسے بیان پیا کر دے امام علی مقام دے کنا دے اندر آواز آئی آپ نے جا کے پوچھیا او عدی بن حاتم تائی میرے نانے دے شہر وچ بہ کے کنی سخاوت دیاں گلاں پیا کرنے کہن لگا اپنے باپ دی سخاوت دی گل پیا کرنا آپ نے فرمایا مینوں بھی سنا کہن لگا میرا باپ بڑا وڈا سخی سی میرے باپ دا ایک محل سی اس محل دے 10 دروازے سن میرے باپ دے محل دے ایک دروازے تے ایک فقیر آئے انہیں سوال کیتے تے میرے باپ نے خرار دیتی ہے پھر دوجے دروازے تے آیا میرے باپ نے متھے تے وٹ نہیں پایا میرے باپ نے پھر خرار دیتی وہی سائل ٹر کے تیجے دروازے تے آیا میرے باپ نے پھر بھی خرار دیتی ہے متھے وٹ نہیں پایا حتیٰ کہ 10 دروازیاں تے وہ سائل منگن واسطے آئے میرا باپ اتنا بڑا سخی سی کبھی بھی متھے تے وٹ نہیں پایا میرے امام علی مقام نے فرمایا اے تے کوئی سخاوت نہیں اس دے اندر تے نقص پایا جاندے کہن لگا جی کیویں نقص پایا جاندے میرے امام علی مقام نے فرمایا اگر سائل نو ایک دروازے تے چولیاں بھر کے دتا ہوندا اونوں دوجے دروازے تے جان دی لوڑ نہیں سی اے تے کوئی سخاوت نہیں آپ نے فرمایا سننا چاہنے تے میرے کو سن میرے نانے دے شہر وچ بہ کے اپنے باپ دی سخاوت دے کسے سنان والیا میرا نانا کتنا بڑا سخی سی عدی بن حاتم تائی آندے دسو امام علی مقام جی تہاڈے نانے دی سخاوت کیسی سخاوت میرے امام علی مقام نے فرمایا عدی بن حاتم تائی میرے نانے دے گھر دے دروازے کوئی 10-12 نہیں سی میرے نانے دے گھر دا ایک ہی دروازہ سی میرے نانے دے دروازے تے جدوں بھی کوئی سائل آیا ہے انہیں جو بھی کچھ منگیا ہے میرے نانا جان نے اتنا عطا فرمایا ہے اتنا عطا فرمایا ہے اتنا عطا فرمایا ہے اس سائل نوں کسے ہور دروازے تے جان دی ضرورت ہی نہیں پئی انہوں کسے اعلی حضرت نے نئی ترجمہ کیتے میرے کریم سے گر قطرہ کسی نے مانگا میرے کریم سے گر قطرہ کسی نے مانگا دریا بہا دیے ہیں دربے بہا دیے
جابر نے کیتا سوال ہے